بسم الله الرحمن الرحيم. الحمد لله الذي هدانا لهذا وما كنا لنهتدي لولا أن هدانا الله. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وَيُطْعِمُونَ الطَّعَامَ عَلَى حُبِّهِ مِسْكِينًا وَيَتِيمًا وَأَسِيرًا. إِنَّمَا نُطْعِمُكُمْ لِوَجْهِ اللَّهِ لَا نُرِيدُ مِنْكُمْ جَزَاءً وَلَا شُكُورًا. ماں ایک باغ بہشت دا بوٹا، ماں ایک باغ بہشت دا بوٹا تے ٹھنڈی جس دی چھان، در در دھکے پین انہوں تے مر گئی جنان دی ماں. اوے عبد ستارا ماں پیو پیارا، اوے عبد ستارا ماں پیو پیارا، تے جاوے چھوڑ جنانوں وسدا ملک تمامین سے اتے قبر ستان انانوں. اللہ تعالی دی حمد و ثنا
حمدہ سناما کبریائی بڑائی تعریفات اللہ وحدہ لا شریک دی ذات واسطے ہے، بے شمار لا تعداد درود و سلام امام الانبیاء جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس تے حضرات اجد عظیم و شان بے مثال پروگرام انتہائی قابل احترام محترم جناب بھائی محمد اسحاق بھٹی صاحب حافظہ اللہ تعالی اللہ پاک بھائی دی محنت محبت کوشش اپنی بارگاہ دے اندر مقبول و منظور فرمائے، اور انتہائی قابل احترام الحاج محمد یعقوب بھٹی صاحب حافظہ اللہ تعالی مسجد انتظامیہ جماعتی نمازی انتہائی قابل احترام خطیب و امام فضیلت الشیخ حضرت مولانا محمد شاہد فاروق صاحب حافظہ اللہ تعالی دیگر سامعین اور معززین علاقہ جن بھائیاں نے جو محنت محبت کوشش کیتی ہے، اللہ پاک تمام بھائیاں دی ہر طرح دی محنت محبت قبول فرمائے۔ حضرت مولانا قاری اسرار احمد ربانی صاحب تشریف فرمانے، اور تساں تمام دوست احباب دل جمینہ اور میر محمد والے میرے بیلی پرانے یار وہ بھی تشریف فرمانے، سپیکر والا بیٹھا ہے تے بھائی عبدالمعیزہ بیٹھا ہے، اور دیگر دوست احباب اللہ محبت قبول فرمائے۔ سٹیج سیکٹری بھی بھج گیا، ٹیمو ٹیم نالی کرو کر تے علماء بھی سٹیج سیکٹری ہے میرا پرانا بیلی، انہوں چاہیے دے کہ واپسی آکے مسجد اندر بے ایتھے جب تک دعا نہ ہوئے انہوں جانا نہیں چاہیے دا، بے وفائی نہیں کرنی چاہیے دی۔ حضرات ادھر میری طرف دیکھو، ہاں جی توجہ نال دل جمی نال پیار محبت نال ذوق شوق نال کوئی چند باتاں امام کائنات محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم جدو دنیا تے تشریف لے آئے، باپ عبداللہ پہلے ہی فوت ہو چکے ہیں۔ حضرات 5-6 سال دی عمر ماں سیدہ آمینہ بھی وفات پا گئیاں نے، توجہ میری طرف رہے۔ آپ جدوں پیدا ہوئے یتیم پیدا ہوئے، حضرات میں تھوڑے ٹائم اندر یتیماں دے دکھڑے یتیماں دے ہنجو اور یتیماں نال پیار اس حوالے نال چند گزارشات اور پھر دعا کر کے اجازت چاہواں گا۔ قرآن پاک اندر لفظ یتیم کوئی 23-24 مقام اندر آیا ہے۔ لفظ یتیم دا معنی ہوندہ ہے اکیلا، عربی اندر کمزوری دے معنی اندر بھی استعمال ہوندہ ہے۔ آقا دی آمد تو پہلا لوگ بیٹیاں نو زندہ دفن کر دینے، آر جان دینے، ماں باپ نال بدتمیزی کیتی جاندی ہے، نکی نکی باتوں لڑائیاں جھگڑے جہالت عام ہے۔ کوئی قبرانو سجدے کر رہے ہیں، کوئی درختانو سجدے کر رہے ہیں، حضرات شرک عام ہے۔ لوکانو زندگی جیندہ والتے ٹانگ شعور کوئی نہیں۔ اس دور اندر لوگ یتیمانہ نفرت کریا کر دے، یتیم جس گھر دے اندر آ جاندہ اس گھرنو تون لگ جاندے۔ امام کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم نے یتیم دا اتنا مرتبہ مقام عظمت شان بیان کیتی ہے۔ حضرات لوگ یتیماں نال محبت کرن والے بن گئے، یتیماں دے دکھڑے ونڈان والے بن گئے، یتیماں دی کفالت کرن والے بن گئے۔ مرشد پاک نے فرمایا لوگو جڑا یتیم دی کفالت کرے گا، یتیماں دے دکھڑے ونڈائے گا، یتیماں نال پیار کرے گا، رب زندگی دے گناہاں نو معاف کرے گا، قیامت نو جنت بھی ملے گی۔ جنت اندر آمینہ دے لال دا گوانڈ ساتھ رفاقت بھی میسر آئے گی۔ حضرات صحابہ کرام یتیماں نو لب لب کی انہاں نال محبت کریا کر دے، انہاں دی پرورش اور کفالت کریا کر دے۔ آؤ اس حوالے لان چند گزارشات ذرا جا کے ہوشیار ہو کے بو، گوٹے گٹے چھڑ کے بو۔ یتیم نال پیار کرنا، یتیم نال محبت کرنا، حضرات ادھے اندر کامیابی ہے، کامرانی ہے۔ قرآن نام ہے جڑے لوگ رب دی محبت چاندے نے، رب نال رب ذوالجلال دا قرب چاندے نے، حضرات و یتیماں نو کھانے کھلان والے، مسکیناں نو کھانے کھلان والے، قیدیاں نو کھانے کھلان والے، اے لوگ
رب نو بڑے پیارے نے قرآن آندا ہے فرمایا وَيُطْعِمُونَ الطَّعَامَ عَلَى حُبِّهِ مِسْكِينًا وَيَتِيمًا وَأَسِيرًا انما نطعمكم لوجه الله لا نريد منكم جزاء ولا شكورا اللہ ذوالجلال فرماندے نے محبوب جی جڑے بندے یتیماں نو کھانا کھلاندے مسکیناں نو کھلاندے قیدیاں نال پیار محبت کرنے والے انما نطعمکم لوجہ اللہ آندے نے لوگو اللہ پاک دی رضا اور رحمت لئی صرف اللہ پاک دی خوشنودی چاہی دیئے اے رب نو بڑے پیارے نے رب نو بڑے محبوب نے حضرات میں گزارش کرنا چاہنا یتیم نال پیار یتیم نال محبت ادھر ویکھے آجے قرآن پاک پہلا پارا اللہ فرمان دینے وَإِذَ أَخَذْنَا مِيثَاقَ بَنِي إِسْرَائِيلَ لَا تَعْبُدُونَ إِلَّا اللَّهَ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا وَذِي الْقُرْبَى وَالْيَتَامَى وَالْمَسَاكِينَ اللہ ذوالجلال فرماندے نے لوگوں گل سنیا جے پہلا پارا رب ذوالجلال نے بنی اسرائیل کو وعدہ لیا اسرائیل جناب یعقوب نبی نو کیا جاندہ ہے بنی اسرائیل جناب یعقوب علیہ السلام دی اولاد اللہ پاک بنی اسرائیل کو لو وعدہ لے رہے نے اخذ لے رہے نے اے اولاد یعقوب میرے میں رب نال وعدہ کرو اللہ فرماندے نے میں رب نال وعدہ کرو پہلا وعدہ کیڑا لے ہے نوجوانوں تے بابے ہو رب دا واسطہ جے میری طرف دیکھو جڑی گزارش میں تواڈے نال کرنا چاہنا قرآن اند اللہ تعبدون الا اللہ پہلا وعدہ رب قدیر نے لیا اے بنی اسرائیل میں رب نال وعدہ کرو اخذ کرو کہ عبادت میں رب دی کرنی ہے عبادت عرشاں والے داتا دی کرنی ہے منت منوتی نظر و نیاز کولی پھیلی مالی جانی عبادت سجدہ قیام رکوع کیندے لی گج کے بولو جانور رب دے نام دے ذبح کرنے نے جڑا رب مجھاں گاواں تے کٹے بکرے دیندا ہے اون دے نام دا ذبح کرنا ہے حضرات نظر نیاز رب دے نام دیاں رکوع سجدے قیام رب دے نام دا خالصتاً عبادت دا حقدار کون گج کے بولو ایاک نعبد و ایاک نستعین اللہ ہی دی عبادت کرنی ہے اللہ ہی کل مدد منگنی ہے پہلا حق رب دائے جڑا نفع نقصان دا مالک ہے جڑا موت و حیات دا مالک ہے جڑا بگڑیاں بنان والا تے مشکل کشا جڑا وکھو وقت شکلاں بنان والا اے وکھو وقت شکلاں صورتاں بنان والا گج کے بولو کون ہے اسے رب دی عبادت کرنی ہے وکھو وقت شکلاں دنیا رنگ رنگ دی ساری مخلوق ہوندے کولو منگ دی کلائیو رکھا ویکھو کلائیو رکھا ویکھو سارے جگدا سارا کمال میرے کلے رب سارا کمال میرے سونے رب دا سبحان اللہ ہر قسم دی عبادت اللہ رب رحمان لئی اور اگلی گل سنو کس رب دی عبادت کرنی ہے زمیندار پہلے ویکھو زمین پٹ دا زمین پولی کر کے تے پھر دانے سٹ دا ایک ایک دانے بچوں کئی کئی سٹے کٹ دا سارا کمال میرے پڑھولے پرلے جے دانے نال ہن بول دے نہیں اچھی کو سبحان اللہ
تواڈی گندم اندر دانے اندر برکتاں پان والا کون ہے؟ زمیندار پہلے ویکھو زمین پٹدا زمین پولی کر کے تے پھر دانے سٹدا ایک ایک دانے وچوں کئی کئی سٹے کڈدا سارا کمال میرے کلے رب دا کسے جگہ اتے اللہ تو پلائیا کسے جگہ اتے اللہ بارش پائیا کتے پہ آپ بدل ایویں خالی گجدا سارا کمال میرے کلے رب دا زندہ وچوں ویکھو کیویں مردہ کڈدا مردہ وچوں ویکھو کیویں زندہ کڈدا انڈے وچوں ویکھو کیویں چوچا کڈدا سارا کمال میرے کلے رب دا نکیاں ہوندیاں اساں دودھ پیتا ماں دا پھر اساں پیتا گاں دا ہن اساں پینے پوری مجھ دا سارا کمال جڑا ڈبے والا پیندے نے فلٹر والا چپ کر رہو جڑا خالص مجدہ دودھ پیندے نو چیکو سبحان اللہ لا تعبدون الا اللہ پہلا حق رب دائے عبادت اللہ پاک دی کرنی ہے گل دوجی سن لو قرآن آندے وَبِالْوَالِدَيْنِ احسانا اپنے ماں باپ اپنا حسن سلوک کرنا ہے اپنے ماں باپ دی خدمت کرنی ہے اور نوجوانوں بابیو سبحان مسجد اندر آنے والوں رائے بنڈنا تعلق رکھنے والوں بڑے ماں باپ دی خدمت کرنی ہے زمین تے ماں پہ راضی آسمان تے رب راضی زمین تے ماں پہ ناراض آسمان تے پروردگار ناراض ہو جاندہ ہے ادھر میری طرف کھیا جے ایک جگان دے پیر کو لایا ہے اندہ سونیوں کلمہ پڑھاؤ آمینہ دے لال نے نو کلمہ پڑھایا مسلمان ہو جاندہ جی سونیوں حکم اور کوئی حکم میرے آقا فرماندے نے نمازاں پڑھ درویں زکاتاں دین درویں روزے رکھ درویں توفیق مل جائے حج عمرہ کر درویں اے بندہ تردہ پہ آئے میرے آقا فرماندے نے صحابیو کل قیامت دا دن ہوئے گا اے بندہ جنت اندر انج میرے نال ہوئے گا جویں ایک ہاتھ دیاں دو انگلان نال نال نے جگان دے پیر فرماندے نے قیامت دے دن جنت اندر اے بندہ انج میرے نال جنت اندر ہوئے گا جویں ایک ہاتھ دیاں دو انگلان نال نال نے لیکن ایک شرط صحابان دے نے سوڑیا کیڑی شرط جگان دے پیر فرماندے نے ماں باپ دی نہ فرمانی نہ کرے اگر انہیں ماں باپ نہ بدتمیزی کی تھی ماں باپ دا دل دکھایا نہ فرمانی کی تھی اندیاں نمازیں اندے کم نہیں آنگیاں حجاں کم نہیں آنگیاں روزے کم نہیں آنگے زکاتاں کم نہیں آنگیاں میرے مرشد پاک فرماندے نے ماں باپ نو اگر ناراض کر لیا کوئی بھی عبادت اندی قبول نہیں ہو رہی کیوں زمین تے ماں پہ راضی آسمان تے رب راضی زمین تے ماں پہ ناراض آسمان تے رب ناراض دوجی حدیث سن لو امام کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا ہے نسائی دی روایت سنیا جے سلاسات لا یدخلون الجنہ آقا فرماندے نے تین بندے کدی جنت نہیں جان گے نوجوانوں بابیوں میری طرف ایکھو گل ذرا دھیان نہ سنو مرشد پاک نے فرمایا ہے تین بندے کدی بھی جنت نہیں جان گے پہلے نمبر تے دیوس بندہ صحابہ دے نے سونیوں دیوس کون ہے میرے مرشد پاک نے فرمایا جن دے کر بے حیائی ہو رہی ہے
بے غیرتی ہو رہی ہے فحاشی ہو رہی ہے ویندا پیا تے صبر کری جاندا ہے فحاشی نو روکدا نہیں بے حیائی بند نہیں کردا کر دے اندر بے حیائی فحاشی ویکھ کے چپ کرن والا بندہ دیوس ہے مرشد پاک فرماندے نے لوگو جنت جانا تے بات دی گل اس بدبخت بندے تے اللہ پاک نے جنت دی خوشبو نو حرام کر دیتا ہے اور دوجا او بدبخت بندہ دوجا بندہ او وے جڑا مرد عورتاں دی مشابہت اختیار کردا ہے یا جیڑی بی بی مرداں دی مشابہت اختیار کر دی آج کل بیبیاں نے لباس چال ٹال مرداں والا بنا لیا ہے مرداں نے چہرے عورتاں والے بنا لے نے اپنے کپڑے اپنا لباس چال ڈھال آواز بیبیاں والی جیڑا مرد عورتاں دی مشابہت اختیار کرے جیڑی بی بی مرداں دی مشابہت اختیار کرے ایتھے نوجوان منڈے فیس بک تے بڈی دی تصویر لا کے آندے نے میں لڑکیاں نام بھی لڑکیاں والا آندے نے تصویر اگے شیئر کرو نمبر آ جائے گا پھر کڑیاں والی لڑکیاں والی آواز کٹ کے اے بیلس منگوان دے لوکاں نو لوٹ دینے رب ذوالجلال دی قسم لوکو ٹھٹھا مخال مزاق نہیں انجدہ بدبخت بندہ جیڑا عورتاں دی مشابہت اختیار کرتا ہے جنہوں ہے مرد بڑھی بنندہ بڑا شوق ہے کل قیامت دا دن ہوئے گا مرشد پاک فرماندے نے جنت جانا آدھی گلے اس بدبخت بندے تے اللہ پاک نے جنت دی خوشبو نو حرام کر دیتا ہے اور تیجا بدبخت بندہ کون ہے امام کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا ہے او تیجا بدبخت بندہ جڑا ماں باپ نہ بدتمیزیاں کردا ہے ماں باپ دی نافرمانی کردا ہے گستاخی کردا ہے ماں باپ دی بے ادبی کردا ہے گالاں کڈدا ہے حدیث اندر ہوندا ہے لعن اللہ من سب والدیہ اس بندے تے رب دی لعنت ہے جڑا ماں باپ نو گالاں کڈدا ہے ماں باپ دا بے ادب گستاخ نافرمان جنت جانا تے بات دی گلے آمینہ دے لال فرماندے نے اندے تے جنت دی خوشبو رب نے حرام کر دیتی ہے حضرات اج کل دیاں اولاداں ماں باپ دی بیماری برداشت نہیں ماں باپ دا بڑھاپا برداشت نہیں ماں باپ دی بیماری برداشت نہیں ماپیاں دی کھنگ برداشت نہیں ایتھے میں اپنے دل دا دکھ تے درد بیان کرنا چاہنا ادھر میری طرف دیکھیا جے اولاداں اج کل ماپیاں دی کھنگ بھی نہیں جردیاں اولاداں اج کل ماپیاں دی کھنگ بھی نہیں جردیاں اولاداں اج کل ماپیاں دی کھنگ بھی نہیں جردیاں پتر پاویں جان بھی منگے پتر پاویں جان بھی منگے ماوانا نہیں کر دیا اولاداں اج کل ماپیاں دی کھنگ بھی نہیں جردیاں خون جگر دا دے کے ماواں بچڑیاں نو پال دیاں خون جگر دا دے کے ماواں بچڑیاں نو پال دیاں تپے سڑ کے پال ٹھر کے تپے سڑ کے پال ٹھر کے اولاداں نو سنبھال دیاں دو کدیاں پتراں دے دو کدیاں پتراں دے سینے وچ چر دیاں پتر پاویں جان بھی منگے ماواں نہ نہیں کر پتر پاویں جان بھی منگے ماواں نہ نہیں کر دیاں اولاداں اج کل ماپیاں دی کھنگ بھی نہیں جردیاں ماں دے قدماں تھلے جنت وچ حدیث دے آیا ہے ماں دے پیراں تھلے جنت وچ حدیث دے آیا ہے ماں پیو راضی تے اللہ راضی ماں پیو راضی تے اللہ راضی سونے نے فرمایا ہے جیڑیاں اکھاں مانو ویکھن جیڑیاں اکھاں مانو ویکھن او حج مکے دا کر دیاں
پتر پاویں جان بھی منگے ماوا نہ نہیں کر دیا حضرات قرآن آندا وبالوالدین احسانا پہلا حق رب دا دوجا حق تیرے ماں باپ دا ہے عبادت رب ذوالجلال دی کرنی ہے خدمت اپنے ماں پیاں دی کرنی پہلا حق رب دا دوجا حق تیرے ماں باپ دا گل تیجی سن لے قرآن آندا ہے وَذِلْ قُرْبَى وَالْيَتَامَى عزیز و اقارب نال پیار کریا کر رشتہ داریاں جوڑیا کر امام کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا جڑا رشتے ناتے برادریاں جوڑ دائے وہ رحمان دا بیلی ہے اللہ پاک انہوں دوست بنا لیندے نے جڑا شرارتاں کردہ ہے لڑائیاں کردہ ہے برادریاں دے اندر شرارتاں کردہ ہے جڑا بندہ رشتے ناتے توڑ دائے وہ شیطان دا بیلی ہے حضرات اگر رحمان دی محبت جاننا ہے رشتے ناتے جوڑیا کرو عزیز و اقارب نال پیار محبت اس نے سلوک کریا کر گل چوتھی سن لے والیتاما والمساکین چوتھے نمبر تے یتیمان دا تذکرہ ہے پنجویں نمبر تے مساکین دا تذکرہ ہے قرآن آندہ لوگو کامیابی چاندے ہو یتیمانہ پیار کرو رب قدیر نے وعدہ بنی اسرائیل کو لے ہے میاں گل سنو یتیمانہ پیار کرنا نجات ہے یتیمان دے دکھڑے ونڈانا کامیابی ہے جڑا یتیمان دے مال کھا جاندہ ہے یتیمان دی جداد ہڑپ کر جاندہ ہے جگاں دے پیر فرمان دینے قیامت دا دن ہوئے گا جڑا دنیا تے یتیم دا مال کھاندہ ہے گویا کے پیٹ اندر آگ دے کوئلے تے انگارے پردہ ہے جہنم دی آگنوں پردہ پہ ہے قیامت دا دن ہوئے گا ایک قبر چو بندہ اٹھایا جائے گا یتیم دا چاچا ماما اپنا سکا رشتہ دار بچہ چھوٹا ہے سکا مامو تے چاچا یتیم بچے دیاں دکانہ ہڑپ کر جاندہ ہے زمینہ تے جدادہ ہڑپ کر جاندہ ہے آقا فرمان دینے قیامت دا دن ہوئے گا جدو قبر چو اٹھایا جائے گا ان دے منہ وچوں آگ دے شولے نکل دے ہونگے کنہ وچوں آگ دے پامبڑ جسم وچوں آنگ آنگ وچوں حضرات آگ دے پامبڑ تے شولے نکل دے ہونگے اے لوگو یتیمان نال پیار کرو جے کامیابی چاندے ہو ادھر میری طرف ایکھے آجے قرآن اندہ آرائیت اللذی یکذب بالدین کیا تساں دیکھنا چاندے ہو قیامت دا منکر کون ہے کیا تساں دیکھنا چاندے ہو رب دی خدائی دا منکر کون ہے کیا تساں دیکھنا چاندے ہو رب دی توحید دا منکر کون ہے فذالک اللذی یدعو الیتیم اس بدبخت بندے نو ویکھو جڑا دنیا تے یتیمانو تکے دیندہ ہے اور رب دی خدائی دا منکر ہے او قیامت دے دن دا منکر ہے جڑا یتیم نو تکے دیندہ ہے امام کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا ہے قیامت دا دن ہوئے گا ایک بندے نو سنگلاں اندر بیڑیاں دی اندر جہنمی زنجیراں دی اندر جکڑیا ہویا انہوں فرشتے جہنم اندر سٹن لگے نے اللہ پاک فرمان گے ملائکہ اے میرے فرشتے رک جاؤ اس بدبخت نو تھوڑا کو پیچھے لے جاؤ جہنم تو دور ہٹا کے اللہ پاک فرمان گے دڑاؤ انہوں نساؤ دڑاؤ پجاؤ جہنم دے قریب زبردست زوردار دھکا مار کے جہنم دا بالن بڑھا دیو اے او بدبختے جڑا دنیا تے یتیمانوں تکے دیا کردہ آج دھکا دے کے نو جہنم دا بالن بنا دیو حضرات قرآن آندہ میری طرف ایکھو فَأَمَّا الْيَتِيمَ فَلَا تَقْهَرْ یتیم نو جھڑکی نہ یتیم نو دھکے نہ دیویں یتیم تیرے بوئے تے آ جائے جندی امی فوت ہو گئی ہے حضرات بچپن اندر نابالغ بچہ جے تیرے بوئے تے آ گئے انہوں جھڑکی نہ جے با فوت ہو جے تدوی یتیم کیا جاندہ ہے اور جھڑکی نہ یتیم کسے نو تے مرگ جنان دی مائی جھڑکی نہیں یتیم کسے نو تے مر گئی جنان دی مائی
یتیمہ تائیں آس خدا دی حضرات ادھر میری طرف دیکھو جھڑکی نہ یتیم کسے نو تے مرگ جنان دی مائی مولا باج یتیمہ تائیں اور آس امید نہ کائی ماوا والے ماوا دیوال سو سو فریاد لے آون رو کر مویاں ماوا والے آپے ہی چپ کر جاون اے ماوا والے گودی لیٹن تے ملیا خوشی خزانہ یتیمہ تائیں آس خدا دی تے سارا ملک بیگانہ ماوا والے نہر خوشی تھی وانگ بغیچے پل دے یتیمہ تائیں آس خدا دی جوینی رخ جنگل دے آمینہ دلال جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا جڑا بندہ آنا و کافل الیتیم فی الجنہ ہاکذا اور لوگو جڑا بندہ یتیم دی کفالت کرتا ہے یتیم دے دکھڑے بنداندہ ہے یتیم نال پیار کرتا ہے آقا فرمان دینے قیامت دا دن ہوئے گا اے بندہ جنت اندر انج میرے نال ہوئے گا جی میں ایک ہاتھ دیاں دو انگلہ نال نال نے نہیں سمجھے ایک آیا آندہ سونیوں میرا دل بڑا سخت ہے آقا فرمان دینے آندہ کسوات قلب ہی دل بڑا سخت ہے امام کائنات نے فرمایا جا یتیم بچے لب لے یتیمہ دے سرتے محبت نہ ہاتھ پھیر دیوی اللہ تیرا دل بھی نرم کر دیوے گا رب تیرے گناہ بھی معاف کر دیوے گا حضرات یتیمہ دے دکھڑے بندانا یتیمہ نہ پیار کرنا کامیابی ہے ایک نبی پاک قرآن والا آیا ہے امام کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم کو لایا آکے اندر سونے دو نکے نکے یتیم بچے نے اندر سونے روئی جند ہے اندر محبوبہ ایک شکوہ شکایت لے کے آیا میرا گوانڈی بڑا سخت بندہ ہے اے محبوبہ میں مزدور غریب ماڑا بندہ ہوں بیوی میری فوت ہو گئی ہے اے میرے نکے نکے یتیم بچے نے میں نانو کرے چھاڑ کے بار محنت مزدوریاں تے جانا جدوں واپسی آنا میرے بچے رو رو کے آندے نے ابو آج گوانڈی نے سانو چپیڑا ماری آئی آج چپیڑا ماری آئی حضرات جدوں بندہ یتیم نو دھکا دیندہ ہے یتیم دنیا تے کمب جاندہ ہے آسمان تے رب دا عرش بھی کمب جاندہ ہے آندہ سونیوں روزانہ میرے یتیم کوٹ کھاندے نے ان دی وجہ کہ اے جڑا گوانڈی ہے ان دے گھر دے اندر ایک ونگی کھجور لگی ہوئی ہے کھجور دا پودا تے درخت گوانڈی دے گھر دے اندر ان دیاں شاخاں ٹینیاں میرے گھر دے اندر ونگی تے ٹیڑی کھجور ہے کھجور دا پھل پک گیا ہے پکیا پھل دو چار کھجوراں ساڑھے گھر دے اندر گر جاندیاں نے پھل پکیا کوئی کھجوراں ادھر کوئی ادھر کچھ ساڑھے کرے گر دیاں نے تے میرے بچے کرے کلے ہندے نے زمین تے ڈگیاں کھجوراں چوک کے موچ پا لیندے نے اے محبوبہ اے گوانڈی ہوندہ چپیڑا مار کے کھجوراں ہتھاں والیاں کھولندہ ہے حتیٰ کہ گردن تو پکڑ کے انگلی مار کے منہ وچوں بھی کھجوراں کٹ لیندہ ہے آمینہ دلال جناب محمد
صلی اللہ علیہ وسلم دی گل سنی جاندے نے سونیو میں پریشان ہاں اینو سمجھاؤ میرے یتیماں تے ظلم نہ کرے امی انہاں دی سر تے کوئی نہیں شام رو کے آندے نے ابو کاش ساڈی امی زندہ ہوندی تے اسی ویندے سانو کیویں گوانڈی ظلم کردا ماردا ابو تو چلا جانا گوانڈی روزانہ ہی چپیڑا ماردا ہے روزانہ ہی ظلم کردا ہے تے محبوبہ اس ونگی کھجور دے مالک نو سمجھاؤ میرے یتیماں تے ظلم نہ کریا کرے میرے آقا نے کھجور دے مالک نو بلایا آقا فرماندے نے وہی یار یتیماں تے ظلم نہ کریا کر اے کھجور مینوں دے دے یتیماں واسطے اے کھجور تو وقف کر دے مرشد پاک آندے نے قیامت دا دن ہوئے گا میں جنت اندر رب کولو تینوں کھجور لے کے دیاں گا اے ونگی کھجور یتیماں نو دے دے میں جنت دی کھجور دی ضمانت دینا ہائے میرے اللہ ان دی قسمت سو گئی ان دے مقدر سو گئے امام کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم فرماندے نے اے ونگی کھجور یتیم واسطے دے دے میں تینوں جنت دی کھجور دی ضمانت دینا ادھر دیکھو میں گل مکاواں آندا سونیو جنت کنے ویکھی جنت کنے ویکھی ہے جو دینا جے ایتھے دے دیو پیسے دے دیو میرے کول مل کھجور خرید لو ایتھے ہی پیسے دے دیو ہائے میرے اللہ آندہ جنت دی کھجور دی لوڑ نہیں پیسے دینے جے دیو کھجور ہونے دے دینا میرے مرشد پاک کو اتنے پیسے نہیں کہ میرے آقا فوراً کھجور خرید لین نبی پاک چپ ہو گئے خاموش ہو گئے نوجوانوں رب دا واسطہ جدوں آمینہ دے لال نو انہیں چٹا ننگا تو کے جواب دیتا ہوئے گا میں نو بول کے 10 جگان دے بیر دے دل تے کی گزری ہوئے اے او مرشد پاکی خدا دی قسم اگر اے مرشد اشارہ کرے عرشاں والا رب احد پہاڑ نو سونے دا بنا دے وے آقا فرماندے نے نا اللہ ایک وقت غریب رکھی ایک وقت دے دیوی کھا کے تیرا شکر ادا کرا ایک ویلے پکیاں رہ کے تیرا شکر ادا کرا ربا میں نو غریب رکھی غریب ماری غریب اٹھائی کل کے قیامت نو غریب بانداری اٹھائی میرے مرشد کول پہے کوئی نہیں کہ فوراً ہی کھجور خرید لین آندہ پہے دینے جیتے دیو انہیں کھجور دے دینا جنت دی اور کھجور دی میں نو اجے لوڑ نہیں اٹھ کے چلا جاندہ ہے امام کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے آقا مایوس ہو گئے آقا خاموشی نال پریشانی دے عالم اندر بیٹھے نے ایک صحابی واہ نبی دیو یارو میں تو آڈی عظمت تو صدقے جاواں واہ پیغمبر دیو غلاموں میں تو آڈی عظمت تو صدقے جاواں ابو دہدہ اندہ نام رضی اللہ تعالیٰ نو اندہ سونیا وعدہ اندے نال یا کسے اور نال آفر اور کسے واسطے ہے یا کوئی نہ آقا فرماندے نے اے ونگی کھجور یتیمہ لئی جڑا میں نو خرید کے دے گا میں جنت وچوں رب کولوں کھجور لے کے دیاں گا پورا درخت پودا لے کے دیاں گا ابو دہدہ فرماندے نے سونیوں ٹھیک ہے ابو دہدہ رضی اللہ تعالیٰ نو اٹھ کے میرے پیغمبر دا غلام اسے ونگی کھجور دے مالک کو چلا گیا آندہ چودری ونگی کھجور دیا مالکا میں نو بول کے 10 کنے پیسے لینا چاہنا ہے کنے پیسے لینا چاہنا ہے ونگی کھجور میں نو دے دے مول مانگ جو منگنا چاہنا جو لینا چاہنا مول مانگ حضرات جدو بندہ سودا نہ دے وے تے حضرات آڑی کر جوے تے مالک دی مرضی آندہ میں بیچنی نہیں میں نہیں ہوں دینی زد تے آ گیا ابو دادا فرماندے نے اے مدینے دے سامنے میرا کھجوران دا باغ ہے کھجوران دا بہت بڑا باغ جا کھجوران دے پھل پک کے باغ تیار
تیار ہو گیا ہے 10 کھجوران دے درخت پھلدار 10 پودے للہ ایک ونگی کھجور میں نوں دے دے 10 درخت کھجوران دے للہ ایک ونگی کھجور دے دے آمدہ میں نہیں ہوں دینی میں ونگی کھجور نہیں بیچنی ابو دادا فرماندے نے یار 20 کھجوران للہ اے میرے باغ بچوں 20 کھجوران دے پودے درخت للہ ایک ونگی کھجور میں نوں دے دے آمدہ میں نہیں ہوں بیچنی حضرات پیران تے پانی نہیں پہن دے رہا ابو دادا فرماندے نے یار 30 کھجوران للہ 30 کھجوران للہ آمدہ میں نہیں ہوں بیچنی ابو دادا فرماندے نے جا میرے باغ وچوں 40 کھجوران دے پودے درخت للہ ایک ونگی کھجور دے دے آمدہ میں نہیں ہوں بیچنی جدو سودا نہ بیچنا ہوئے پھر حضرات اتنا مل منگ لیا جاندہ ہے گاہک ویسے پریشان ہو کے چلا جاندہ ہے جدو بار بار ابو دہدہ نے کیا حضرات نے مل منگیا آندہ ہے ابو دہدہ اگر ونگی کھجور میرے کو لینا چاہنا ہے اگر ٹیڑی کھجور لینا چاہنا ہے یہ تیرا سارا کھجوران دا باغ میں نوں دے دے میرے کو لے ایک ونگی کھجور للہ یہ سارا باغ دے دے ایک ونگی کھجور للہ انہیں گل کئی ابو دہدہ نے جلدی نہ لیندی باں پھڑ لئی لے کے باغ نو تر پہ آندے نے تو کہہ دیتا میں دے دیتا جا سارا کھجوران دا باغ للہ ایک ونگی کھجور دے دے سارا کھجوران دا باغ للہ ایک ونگی کھجور دے دے حضرات کوئی 100 200 کوئی 40 50 200 250 کھجوران دے پودے نہیں بلکہ مدینے دے سامنے اتنا پیارا باغ رب ذوالجلال دی عظمت نو گواہ بنا کے آکھا اس باغ اندر 600 کھجوران دے پودے نے 600 کھجوران دے درخت آندہ پورے 600 لوانگا ابو دادا فرماندے نے ابو دہدہ رضی اللہ تعالیٰ آمدے نے فرمایا 600 پورے پودے للہ ایک ونگی کھجور دے دے حضرات باغ کہنج دے میری طرف بیکھیا جے روایات اندر ہوندے پھل پک کے تیار ہو گئے نے اگر خالی ٹوکرا سر سے رکھ کے بندہ باغ دے ایک کونے تو تر پوے دوجے کونے تے بعد اندر پہنچے گا آپ ہی کھجوران ڈگ ڈگ کے ٹوکرا پہلے ہی پر جاوے گا یہ دے اندر پانی والے کھوتے ٹول لگے نے 4 چپیرے کھجوران دے پھل درخت اتے انگور دیاں بیلا درمیان اندر رہائش گا ٹھنڈیاں چھاواں پرندیاں دا شور شرابہ انتہائی خوبصورت رہائش گا بنائی ابو دہدہ نے باں پھڑی فرمایا پورا باغ للہ ایک ونگی کھجور دے دے تھوڑا کو اگے جا کے اندہ ہے صرف کلا باغ ہی نہیں میں پانی والے ٹول تے خوبی لوانگا ابو دہدہ فرمان دینے جا خدا دی قسم خوبی تیرے ٹول بھی تیرے باغ بھی تیرا ایک ونگی کھجور دے دے باں پڑھ کے لے جا رہے نے حضرات تھوڑا کو اگے جا کے اے آمدہ جیڑی رہائش کا بنائی جے مکان بھی لوانگا کوٹھی تے توڑا مکان رہائش کا بھی نالی لوانگا ابو دادا فرمان دینے جا مکان بھی تیرا کوٹھی بھی تیری اے سب کچھ للہ رب دا واسطہ ایک ونگی کھجور دے دے حضرات سودا ہو گیا اے باغ دے دروازے تے پہنچے نے ابو دہدہ دے تے رک جا میں اپنے بیوی بچیاں نو بار بلا لواں آواز ماری نی امی دہدہ نی امی دہدہ اپنی بیوی نو آواز مار کے آندے نے کرما والیے میں رب نال سودا کر آیا جنت دی ایک کھجور بدلے میں سب کچھ باغ دے آیا ہوا جلدی کر بچیاں نو لے کے باہر آ جا تے بیوی کرما والی نے اے نہیں کیا کلے باغ نو دے کے آنا سی مکان نہ دیں دے کھوٹوول نہ دیں دے نا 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 کرما والی بول کے آن دیئے وے ابو دہدہ یہ تھی رک جا انہیں میں بچے لے کے آ رہی ہیں خدا دی قسم جڑا سودا کر کے آئے ہیں بڑا سستا ہے
بڑا منافع لے آیا ہے بچیاں نو نال لے کے تر پئی حضرات پیٹیاں وچوں بیگ نہیں بھرے سامان نہیں چکیا جیڑا سامان پیا سب کچھ اوے چھڈ چھڑا کے جڑے تن تے کپڑے پائے نے بچیاں نو انگلی لایا حضرات چادر جسم تے لپیٹی تے لے کے تر پئی روایات اندر ہوندا ہے بچیاں نے ہتھاں اندر کھجوراں پڑیاں نے بچیاں نے جیباں اندر کھجوراں پائیاں ماں نے ویکھو کنج دی تربیت ماں نے بچیاں دیاں حضرات ہتھاں والیاں کھجوراں پھڑیاں جیباں چوں کھجوراں کڈیاں بیٹیو اے تہاڈا باپ سب کچھ مال رب دے راہ اندر دے آیا ہے ہن اے لے کے جانا درست نہیں اے رب دا مال ہے اے امانت ہے کھجوراں جیباں چوں کڈ کے باغ اندر سٹ دتیاں حضرات بیوی بچے انگلی لائے آمینہ دے لال کو لا گئے صحابہ نے سونے ہوئے ابو دہدہ آ گیا اے محبوبہ ابو دہدہ آ گیا جے جگہ دے پیر اٹھ پہ صحابہ نے سونے ابو دہدہ سب کچھ لٹایا ایک ونگی کھجور لے آیا سب کچھ دے آیا میرے آقا ابو دہدہ نو سینے لایا فرمایا ابو دہدہ اے تو ونگی کھجور یتیمہ واسطے خرید کے لے آیا ہے اے ہنے جبرائیل آیا ہے تیرے آن تو پہلے جبریل آیا ہے جبریل آندہ محبوبہ ابو دہدہ آ رہے ہیں انہوں جنت دی ضمانت بھی دیو انہوں آکھو ایک کھجور ونگی خریدیے اللہ پاک نے جنت اندر کئی کھجوران دے جھنڈ تے باغ ان دے نام الاٹ کر دیتے وَيُتِمُونَ الطَّعَامَ عَلَىٰ حُبِّهِ مِسْكِينًا وَيَتِيمًا وَأَسِيرًا إِنَّمَا نُطْعِمُكُمْ لِوَجْهِ اللَّهِ لَا نُرِيدُ مِنكُمْ جَزَاءً وَلَا شُكُورًا محترم بھائی شاک بھٹی صاحب دی آخری گالوں نہ دی خواہش پوری کر دیئے تو پاندہ نے ڈر مینو چھاواں میرے کھولنے لوگوں میری ماں دیاں دعاواں میرے کھولنے جنت والیاں ٹھنڈیاں ٹھنڈیاں چھاواں دا جنت والیاں ٹھنڈیاں ٹھنڈیاں چھاواں دا دین نہیں دے سکدا کوئی ماواں دا دین نہیں دے سکدا کوئی ماواں دا ماں کملی دے نین ادوں تک سوندے نہیں ماں کملی دے نین ادوں تک سوندے نہیں اے پت گھرانو جب تک آندے نہیں بوئے بے کے تک دیاں راواں دا دین نہیں دے سکدا کوئی ماواں دا کاواں اڈ کاواں ماواں نے ٹھنڈیاں چھاواں کاواں اڈ کاواں ماواں نے ٹھنڈیاں چھاواں کالے بدل کالے مائیں اپنی دے لاڈ نرالے کالے بدل کالے مائیں اپنی دے لاڈ نرالے اینیاں گوڑیاں چھاواں جگ تے لب دیاں نہیں تر جاون ایک وار تے ماواں لب دیاں اینیاں گوڑیاں چھاواں جگ تے لب دیاں نہیں
تر جاون ایک وار تے ماواں لب دیاں نہیں ماں دے وانگو کنے درد وڈاونا ایویں بوا کھٹ کے کنے آنا ایکو کٹ کرو ایویں بوا کھٹ کے کنے آنا ایویں رولے پانا کاواں لب دیاں نہیں تر جاون ایک وار تے ماواں لب دیاں نہیں کم ایک دوستا آکھاں تین کر جاویں کم ایک دوستا آکھاں تین کر جاویں ماں دے مرن تو پہلا پہلا مر جاویں نہیں تا جگ تے پھر مرنو تھاواں لب دیاں نہیں تر جاون ایک وار تے ماواں لب دیاں نہیں ماں دا اسحاق انت وچھوڑا سینائے ماں دا اسحاق انت وچھوڑا سینائے پھر آپے ڈگنا آپے اٹھنا پینائے میرا پت بسم اللہ اٹھ پت بسم اللہ دیاں پھر دعاواں لب دیاں نہیں تر جاون ایک وار تے ماواں لب دیاں پڑھو خمیرے نا رب ارحمہما سارے مل کے کوئی پڑھو رب ارحمہما کما ربیانی صغیرا حاجی صاحب فرما رہے ہیں دو چار جملے ہو نبی پاک دی عظمت اندر سنو پھر دعا کریے آکھے حلیمہ لوری میں سنے نیاں تو سمجھا سونا جھولا میں جھولے نیاں نبی پاک دا بچپن ماں حلیمہ لوریاں دیری چولے دیری آکھے حلیمہ لوری میں سنینیاں تو سو جا سونا جھولا میں جھولینیاں تو سمجھا سونا جھولا میں جھولینیاں ماں حلیمہ فرما رہیاں نے میڈے ہاتھ دے سیتے سونا پا تو چولے میڈے ہاتھ دے سیتے سونا پا تو چولے انگلی پکڑ کے چال ہولے ہولے انگلی پکڑ کے چال ہولے ہولے جدوں نبی پاک ہولی ہولی تر دینے ماں حلیمہ فرما رہیاں نے چا پیر سونا چا پیر سونا تے میں چال وینیاں چا پیر سونا تے میں چال وینیاں تو سو جا سونا جھولا میں جھولنیاں اگلا جملہ بڑا کمال گھر وچ حلیمہ ویڑے وچ حلیمہ پھر دی ہس دی سکیانو یعقوب پھر دی دس دی سکیانو یعقوب پھر دی دس دی مینو اے حسیندہ اے مینو اے حسیندہ اے انو میں حسینیاں میں
مینو اے حسیندا اے اینو میں حسینیاں تو سمجھا سوہنا جھولا میں جھولنیاں آکھے حلیمہ لوری میں سننیاں تو سمجھا سوہنا جھولا میں جھولنیاں پچھلی بری تھوڑی تکلیف کی تھی آج قسم نکلیں گے راضی ان راضی انشاءاللہ اچھا ہون اگلی بری انشاءاللہ چلو سنا دینے پا اسماعیل دی گل دو چار جملے سن لو تے پھر اگلی دفعہ جدو آواں گے تے پھر تیاری کاس کے آجے پھر لمبی چوڑی گفتگو ہوئے گی انشاءاللہ کلے آ جائیں گے انشاءاللہ او آسمان تو ڈگ کے نہیں مردہ بوٹا رزق دا اجے جندہ ہریا ہوئے علامہ حبیب الرحمن یزدانی شہید رحمت اللہ علیہ جتھے لیٹے نے حبیب الرحمن یزدانی شہید نو 11 کھنجر وجے میو اسپال داخل ہوئے لوگاں کہتا کہیں کہتا جی مشکل ہے ڈاکٹران کیا خون دی بوتلان دی لوڑ جوان پورے ملک چوں قصور بھی پہنچیا رائیوین بھی پورے پنجاب چوں 22 خون دیاں بوتلان لگیاں کنیاں 22 بوتلان لگیاں اللہ پاک نے دوبارہ پھر تندرستی دی تے کئیاں ادھو کیا کوئی گل نہیں مولوی جاندے آندے اور لب جان گے تے کئیاں کیا ڈاکٹر صاحب خون دے کے قطرہ نچوڑ لو یزدانی صاحب نے بچا تے جدو 3 مہینے بعد دوبارہ ٹھیک ہو کے ممبر تے چڑھے نا تے خطبہ دے رہے نے تے مرضیاں دا مالک اللہ اے جملے حضرات انہاں پھر ہوتے اس دور اندر نا ہوتے جہاز کو سندھ علاقے ڈگیا سی تے اللہ پاک نو بندے بچا لے سن بچو تو قدرتی انہاں کے رب بچان والا ہے اے جوڑ جوڑ کے تے 2-4 جملے یزدانی صاحب نے پڑھے سن وہ سن لو ذرا تیان دا او آسمان تو ڈگ کے نہیں مردہ بوٹا رزق دا اجے جندہ ہریا ہوئے او آسمان تو ڈگ کے نہیں مردہ بوٹا رزق دا اجے جندہ ہریا ہوئے دریاوی اس نو ڈوب دے نہیں ہاتھ خدا نے جس دا پھڑیا ہوئے اکھاں پھیر لیندے کچھ یار بیلی سارے نہیں کچھ اکھاں پھیر لیندے کچھ یار بیلی اکھاں پھیر لیندے کچھ یار بیلی اوکھا ویلا جد جند تے بنیا ہوئے اور یزدانی صاحب نے فرمایا سی او خنجر 10 لگل پاویں لاکھ لگل نہیں مردہ جے رب نہ مریا ہوئے او آسمان تو ڈگ کے نہیں مر جدو میرا روڈ ایکسیڈنٹ ہوئے بھائی ساگ پتہ لین توڑ پورا کافلہ رائے ونڈ تو گیا حضرات خبر چل گئی 4-5 دن فیس بک دے تصویر کہ مولانا اسماعیل عتیق وفات پا چکے ہیں لوگ پریشان کئی کے دعاواں کرن کہن انہا للہ اللہ پاک جنت الفردوس اندر اللہ جگہ دے وے کئیاں دعاواں بھی کر دیتی ہیں لیکن حضرات مرضی اللہ پاک دی جڑے سار رب نے دیتے نے دین دا کم لینا ہے 4 دن او انشاءاللہ جانا تے جانا یہ ممکن ہے تو غیر ممکن ہے نہیں گل سارے نے مرنا ہے جڑے 4 ساتھ دیتے نے دعا کرو اللہ پاک زیادہ تو زیادہ دین دا کم لے اللہ پاک زیادہ تو زیادہ دین دا کام لے انشاءاللہ جلدی ملاقات ہوئی اگلے مہینے انشاءاللہ بسم اللہ الرحمن الرحیم الحمدللہ رب العالمین شاک بھائی فرما رہے ہیں پھوپی واسطے دعا کرنا اللہ پاک جنت الفردوس در اعلیٰ جگہ دے انہاں دے مامو خضر حیات صاحب انہاں واسطے دعا کرو اللہ پاک تندرستی دے انہاں دی والدن اللہ پاک جنت الفردوس در اعلیٰ مقام عطا فرمائے زبیر بھائی کو اللہ پاک بیٹا عطا فرمائے اور والدین کو جنت عطا فرمائے جتنے بے اولاد نے اللہ پاک نے ایک بیٹیاں بیٹے دے ساڑھے ملک پاکستان واسطے پاک فوج پاک آرمی واسطے دعا کرو ایس شکرگڑھ سیال کوٹ نارووال جڑے آئے دنوں تے گولہ باری تے فیرم
جنگ ہو رہی ہے، اللہ پاک ساڑھے وطن عزیز دی سرحداں دی حفاظت فرمائے، ساڑھی پاک فوج پاک آرمی دے جوانہ دیاں شہادتاں قبول فرمائے، سکورٹی ادارے محافظ ادارے سرکاری ادارے پاک فوج نو اللہ پاک دن دنیا چکنے ترقی عطا فرمائے، دشمنان تباہ و برباد کرے، مل کے دعا کرو الحمدللہ رب العالمین۔ اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید، اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید، لا الہ الا انت سبحانک انی کنت من الظالمین، یا حی قیوم برحمتک استغیث عظیم الباس رب الناس بشف انت شافی لا شفاء الا شفاءک شفاء اللہ یغادر سقما، اے میرے اللہ بیماروں شفا عطا فرما، مقروض بندیاں دے قرض دور فرما، یا اللہ بابا جی حاجی یعقوب صاحب نو تندرستی والی لمبی زندگی عطا فرما، بھائی اسحاق صاحب مسجد انتظامیہ جماعتی نمازی مولانا شیخ انتہائی قابل احترام نے ساڑھے دوست نے بھائی نے بزرگ نے ساڑھے مولانا شاہد فاروق صاحب حافظہ اللہ تعالی، اللہ پاک حضرت مولانا شاہد فاروق صاحب دی محنتاں محبتاں قبول فرمائے، دینی خدمات قبول فرمائے اور ایتھے زیادہ تو زیادہ دین دا کم کرن دی توفیق عطا فرمائے۔ آج دی حاضری افطاری اور کھانا کھلانا علماء نو بلانا حضرات محنت کوشش کرنا اللہ پاک نجات دا ذریعہ اور سبب بنائے، اس مسجد میں اللہ پاک قیامت تک آباد فرمائے، اچھی کو آمین۔ معاونین حضرات جتنے مہمان آئے نے مولانا قاری اسرار احمد ربانی صاحب، علماء طلباء سامعین معززین علاقہ پروردگار سبنا سے راضی ہو جائے، یا اللہ ساڑی پاک فوج پاک آرمی دی حفاظت فرما، آرمی دے نوجوانہ دیا قربانیاں قبول فرما، شہادتاں قبول فرما، وطن عزیز پاکستان دی سرحدان دی حفاظت فرما، ارشاد شاہ مظلوم مسلمانہ دی مدد فرما، کشمیر اندر فلسطین اندر شام اندر برما اندر جتے مسلمان ظلم دی چکی اندر پیشرے نے مدد فرما، اسلام اور اسلام والے اندر بول بالا فرما، رب رحمہما کما ربیانی صغیرہ، ربنا تقبل منا انک انت السمیع العلیم وتب علینا انک انت التواب الرحیم۔ یا اللہ ساڑیاں سہریاں افطاریاں دن دا روزہ قیام سیام اپنی بارگاہ دے اندر قبول فرما، سبحان ربک رب العزت عما یصفون وسلام علی المرسلین والحمدللہ رب العالمین، آمین۔